ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ۔ خیر الحدیث کتاب اللہ وخیر الحدی حدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في أرسله بالحق بشيرا ونذيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم اللہ الرحمن
الرحيم التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين. اللہ پاک دے بندے اللہ پاک دے کولوں ہر ویلے توبہ کرن والے اللہ پاک دی عبادت کرن والے نمازاں پڑھن والے رکوع کرن والے لمبے لمبے سجدے کرن والے اللہ پاک دے حکماں دی اللہ دیاں حداں دی حفاظت کرن والے لوکاں نوں نیکی دی دعوت دین والے انہاں لوکاں نوں اللہ پاک دی طرفوں جنت دیاں بشارتاں نے اللہ تعالی دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ سارے نہیں بولنے درود پاک سارے پڑھ لو باہر والے بھی پڑھ لو درود پاک کثرت دے نال پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتاں نازل فرمائے. دوستو بزرگو آج دے اس عظیم و شان خطبہ جمعہ اندر اللہ پاک دی توفیق نال کیونکہ ہر کام اللہ دی توفیق نال ہی ہوندا ہے بندہ اپنی مرضی نال تے گل نہیں کر سکدا. ادھر ایک پنڈ موگل اتوں دے بہت بڑے کالم دین نے محترم جناب استاد شیخ مولانا علی شیر حیدری صاحب اللہ انہوں نے حفاظت فرمائے. بہترین خطیب سی بہترین مبلغ سی اللہ نے آواز بھی بڑی سونی دیتی سی لیکن کسی جلسے تے یا پتہ نہیں کہ بھی بیان کردیاں آواز بند ہو گئی. کنے سال ہو گئے نے دوبارہ وہ آواز کھلی نہیں نہ ہی بول سکتے نے کھل گئی آواز ہی بہ گئی. یہ تو ثابت ہی ہوتا ہے ان کے حکم تو بغیر کوئی مکھی نہیں پر ہلا سکتی. کیڈا جمعہ پڑھانا تے بڑی دور دی گل نہیں ان کے حکم تو بغیر تے میں ممبر تے کھڑے ہو کے اکھ بھی نہیں ہلا سکتا. سارے کام ان کی توفیق نال ہی ہوندے نے. دعا کرو اللہ مینوں صحیح صحیح بیان کرنے کی توفیق عطا فرما دے. آج دس عظیم و شان خطبہ جمعہ اندر میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دا ایک یار حضرت دا نبی پاک دا امتی بھی صحابی بھی جان نثار بھی وفادار بھی میرے پاک محمد تو جان قربان کرنے والا بھی حضرت دا او یار
کہ جنہ دا نام سیدنا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ انہاں دی زندگی دیاں چند جھلکیاں بیان کرانگا. دعا کرو اللہ میں صحیح بیان کرنے دی توفیق عطا فرما دے. صحابہ جننے سن سارے جنتی سن. اج کسی دی تعریف اوندا پرا کر دے, کسی دی تعریف اوندا یاد دے بیلی کر دے, اور کئیاں مولویاں دیا تعریفاں انہاں دے پیچھے نمازاں پڑھن والے پل بن چھڑ دے نے. اللہ جاندا جتھے چار بندے بیٹھے ہون آجی سلیم سنیارے میرے یار نے دھکے نال ہی میری گل ہلا کے نا ایویں تعریف کر لگ پینے. یعنی ہر بندہ ہی کوشش کردا ہے اپنے یار دی اپنے برا بیلی دی تعریف کرے. کتے پیو پتر دی تعریف کردا ہے. صدقے جاواں انہاں دی شان دے کیا کہنے جنہاں دیاں تعریف اللہ آسمان تے آپ کرے. انہاں دی شان اور انہاں دی عظمت دے کیا کہنے جنہاں دیاں تعریفاں اللہ سبحانہ نے قرآن پاک دے ہر سپارے تے اللہ نے اپنے مصطفیٰ دے یاراں دی شان بیان کر چھڈی ہے. اور حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ او صحابی نے جنہاں نے 18 سال دی عمر 18 سال دی عمر انہاں نو اللہ نے اسلام دی دولت نال مالا مال فرمایا ہے. 18 سال دی عمر اور او صحابی جن نے تھوڑا جہا عرصہ صرف 15 یا 16 سال جن نے اسلام تے گزارے نے, اور ان کر کے اے ستارہ ابھردا ہویا نوجوان حالے اے پھل اے گلاب دا پھل حالے چنگی طرح کھڑ نہیں سکیا تے اللہ دیا ملاقاتاں ہو گئیاں سن. 35 34 یا 33 سال دی عمر 33 یا 34 سال دی عمر تے نہیں نا بچپنی اس عمر تے ملاقات اللہ دیا ہو گئیاں, اور انہیں تھوڑے عرصے اللہ نے عظمت اور شان کی عطا فرمائی. کائنات دے سردار پیغمبر جناب محمد درود پاک سارے کیوں نہیں پڑھیا, سارے پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے سونے اللہ جن تیرے یار تے درود پاک پڑھے ہیں سارے دا درود پاک نبی علیہ السلام مدینے پہنچا دے جناب محمد صلی اللہ علیہ وسلم. حضرت دائے یار جن دا نام معاذ بن جبل ایو صحابی رسول جڑا انصاری صحابی اور انصاری صحابی دے نال نال انو شرف حاصل جنہاں نے اللہ دے حکم دے نال جنہاں حضرت دے یاران بدر دے میدان تے اپنے پیر رکھے سن 314 صحابہ لیکن مشہور 313 ہیں 314 سن 313 اس واسطے آکھیا جاندا ہے حضرت دا یار حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اے نہیں سمجھا سکے حضرت دی بیٹی بیمار سی. آپ فرمان لگے میرا عثمان تسا نہیں جانا میری بیٹی بیمار ہے تسا دے کو لینا باقی 313 میدان تے آئے. اے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ اور صحابہ تے شام والے جنہاں دیاں تلواراں بدر دے میدان تے ٹکرا رہیاں سن. اے حضرت معاذ بن جبل اور یاراں تے شام والے جنہاں دیاں تلواراں
بدر دے میدان تے کھڑ کریاں سن اللہ پاک نے آسمان تو جبریل نو آکھیا اوے جبریل جا جا کے میرے یار نو اج بدر دے میدان دی بشارتاں دے چھڈ اللہ سونیا اج بدر دے میدان تے کی بشارتاں دیاں اللہ پاک فرماتے ہیں جا کے انہوں کہہ دیں اے معلوم شیطان قد غفرت لکم سونیا اعلان کر دے جننے تلواراں لے کے سوٹیاں گواڑیاں لے کے میدان تے آ گئے اللہ پاک فرماندے نے انہاں دا میدان تے آ جانا اج مینوں ایڈا چنگا لگن دیا ہے جا اعلان کر دے سونیا اج تو بعد کوئی بھی عمل نہ کرن تے میں جنت الاٹ کر دیتی حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ اینا تے شامل نہیں اعزاز حاصل حضرت معاذ نو اے بدری صحابی اے کون معاذ بن جبل اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دا اے حافظ قرآن صحابی جن دے سن چ قرآن جنہ دے بارے آمنہ نے لال نے فرمایا اوہ میرے صحابیوں جے تساں قرآن سکھنا ہے اے میرے چوہاں کاریاں دے کروں قرآن یاد کر لوں اے میرے چار کاری نے اینا چوہاں کاریاں کروں تسی قرآن یاد کروں اینا کل بے کے قرآن پڑھوں اور سونیا اونا دی شان دے کیا کہنے جنہ دا نا لے کے میرے مصطفیٰ کہنے اے میرے امت دے کاری نے اے میرے کاری نے حافظ نے اینا کل بے کے قرآن سیکھو سونے نبی کڑے کڑے خوش نصیب اور کڑے مقدرہ والے کاری اونا چو سب تو پہلا کاری جندانا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے نے میرے صحابیوں میرے معاذ بن جبل کلوں قرآن پڑھو اندے کلوں قرآن سیکھو اے دوسرا کاری قرآن کون جندانا حضرت ابو موسیٰ رضی اللہ تعالیٰ عنہ حضرت سالم حضرت عبی بن کعب حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دے امت کاری نے اوہ سونے انہاں دی شان دے کیا کہنے انہاں دی عظمت دے کیا کہنے جنہ دا نا لے کے میرے پاک محمد نے آکھیا کہ میری امت دے کاری قرآن نے ایک کون معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ کچھ لوگ کٹھے ہو کے آگے آدھے نے سونے سانو کوئی بہترین یا کاری حافظ قرآن دیو اے سانو کاری قرآن دیو سانو جا کے جماعتہ کروائے اسی ہوتے کرو قرآن سننا چاہنے اوہ شام کوٹیاں جے میرے مصطفیٰ نے انتخاب کیتے اپنے یار حضرت معاذ بن جبل دا رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے ہو میرا معاذ ایندے نال چلا جام اینا لوگاں دے نال چلا جام جا کے جماعتاں کروا نمازاں پڑھا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ انہیں اللہ دے نال انہا پیاریں انہا لگاؤ اللہ پاک دے نال حضرت معاذ دے بارے آندیں اے بڑیاں لمبیاں لمبیاں نمازاں پڑھنے والے اے حضرت معاذ لمبے لمبے سجدے کرنے والے حضرت معاذ دے نمازی آگے نبی پاک نو شکایتاں لان لگ پئے آدھر سونے چنگا امام کلیا جی اسی سارے دن دے تھکے ٹوٹے ہونے عشاء دی نماز اندر اے سورہ بقرہ شروع کر دیندے اسی پیچھے کھلے کھلے تھک جانے اللہ دے پاک پیغمبر جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماتے ہیں جلدی بلا کے لے آؤ. حضرت معاذ آ گئے. آپ فرمان لگے اوے میرا معاذ اے فتنے پان لگ پیا میرا معاذ اے لمبیاں نمازاں پڑھا کر. اوے میرا معاذ اپنے پیچھے پتیاں دا خیال کر, اپنے پیچھے کمزوراں دا خیال کر, اپنے پیچھے بچیاں دا خیال کر, اپنے پیچھے عورتاں دا خیال کر, اپنے پیچھے مسافراں دا خیال کر. آپ فرماندے نے معاذ جے لمبیاں نمازاں پڑھن دا شوق ہی تے کلا کھڑا ہو کے پڑھ لیا کر. جے لمبیاں نمازاں دا شوق ہی کلا پڑھ لیا کر, لوکاں نوں ازمائش چ نہ پایا کر. میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے لمبی تو لمبی بھی جماعت کروائی. جدا کلمہ پڑھیا جے لمبیاں نمازاں کروائیاں نے تے میرے مصطفیٰ نے سورہ ناس تے فلق پڑھ کے بھی صبح دی جماعت کروائی. ماں جی عائشہ صدیقہ بول دے بولو تکے نالی ماں جدا نا سن جدو پیارے ہوتے بولے رضی اللہ تعالیٰ عنہ کہن لگیاں سرکار اپنی مسجد دے اندر جماعت کروا رہے نے. آپ نے لمبی قرات کر دیتی, لمبی قرات لمبی نماز شروع کر دیتی تے میں بھی پیچھے نماز پڑھ رہی ہوں. ساڑھے عورتاں وچوں اگے صحابہ سن, درمیان چ پردہ ہوندا, پیچھے عورتاں نماز پڑھ دیاں سن. کہن لگیاں ساڑیاں عورتاں وچوں ایک عورت دے کول بچہ ہے نام, انہیں بچہ چکیا ہے اپنی چھاتی دے نال یا بچہ دے اگے بیٹھا ہے, جو بھی معاملہ بچہ دے کول. میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے لمبی نماز کر دیتی. اے بچہ رون لگ پیا, بچہ بلکل لگ پیا. اے بچے دے رون دی آواز سن کے میرے پاک محمد اٹھ رکوع چلے گئے. اینا خیال سی میرے مصطفیٰ نو اپنے پیچھے نماز پڑھنے والے آندہ. اور سے ٹائمی میرے نبی رکوع اندر چلے گئے نہیں. آپ فرماندے نے معاذ اینا آزمائشاں چ نہ پاؤں, فتنیاں چ نہ مبتلا کرن. جے تینوں لمبیاں نمازاں پڑھن دا شوق ہے اور میرا معاذ کلیاں لمبیاں نمازاں پڑھ لیا کر. اللہ دے پاک پیغمبر نے جے صحابہ وچوں جے کسے دا انتخاب کیتا امامت واسطے تے اپنے یار معاذ بن جبل دا کیتا سی رضی اللہ تعالیٰ عنہ. ایک کون حضرت معاذ اور شام کوٹیا سن لی تیان نال. ایک کون معاذ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حدیث پاک اندر لکھے سارے مرے والے ویکھو اوے معاذ تیرے مقدران دے کیا کہنے, اوے معاذ بن جبل اوے سونیاں تیرے نصیباں دے کیا کہنے. میرے مصطفیٰ نے ابو بکر دا نام لیا, مجھے بڑا پیار ہے, لیکن نبی پاک نے قسم نہیں اٹھائی. میرے نبی پاک نے حضرت فاروق اعظم دا نام لیا, نبی پاک نے قسم نہیں کھا دیا. نبی پاک نے اپنے یار عثمان دا نام لیا, آپ سرکار نے قسم نہیں چکیاں. اپنے یار علی المرتضی دا نام لیا, آکھیا جڑا بندہ علی نال پیار کر دیں وہ میرے محمد دے نال پیار ہے. لیکن نبی پاک قسم نہیں چکیاں. اوے سونیا اوے معاذ تیرے مقدران دے کیا کہنے, اوے معاذ اوے تواڈے نصیباں دے کیا کہنے. نبی پاک نے اپنے یار معاذ دا ہاتھ پھڑ لیا, ہاتھ چ ہاتھ پا کے آپ فرمان لگے میرا معاذ مینوں اللہ پاک دی قسم مینوں تیرے نال بڑائی پیار ہے.
اوے میرا معاذ مینوں اللہ پاک دی قسم اوے معاذ مینوں اللہ پاک دی قسم مینوں تیرے نال معاذ پیار ہی بڑا مینوں تیرے نال اوے سونےاں جندے پیار دیاں قسماں کھان میرے پاک محمد مینوں پیار بڑا تیرے نال اوندا نائی حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ ایک کون معاذ جنوں نبی پاک اکثر اپنے نال سواری تے بٹھا لیندے سن اور جنوں سب تو زیادہ نبی پاک نے سواری تے پیچھے بٹھایا اوندا نام معاذ بن جبل سب تو زیادہ نبی پاک جنوں سواری تے نال بٹھایا ہے نا ایندا نام حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ ایک دن ایسا معاملہ بنیا حضرت انس سب قید رضی اللہ تعالیٰ عنہ ایک کون انس ایک خادم رسول انس ایک کون انس جنہیں 10 سال میرے مصطفیٰ دیاں انہیں خادمیاں کی دیاں نے ایندا نام حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ انہاں ویکھیا حضرت معاذ آ رہے نے کہن لگے ہوئے معاذ اج کتھوں آ رہے نے حضرت معاذ بن جبل کہن لگے آندے او ویر انس میں نبی پاک کول آیا حضرت انس فرمان لگے اوے معاذ اج کوئی گل سنا دے نبی پاک دی اوے سن لو دھیان دے نال اوے نبی پاک دی گل سنا دے اے آکھیا کنے آم جندی جیب جے جنت دا ٹکٹ انہیں آکھیا کوئی نبی پاک دی گل سنا دے اسی جدوں بولنے کسے نے کوئی قصہ کہانی سنا دے جتھے 4 یار بیٹھے ہون انہاں دا قصہ کہانی کوئی چنگی جی گل سنا چنگی بنا سوال پہ چنگی گل سنا صحابہ دا قسم خدا دی کیسا رویہ ہے آدھنے معاذ سرکار دے کولوں آیا ہے کوئی گل نہیں سنا دے نبی علیہ السلام دی کوئی گل سنا دے حضرت معاذ کہنے لگے انس یار پھر سن لے گل نبی پاک نے مینوں سواری تے نال پیچھے بٹھایا سی آپ نے مینوں دسیا ہے میرا معاذ جس بندے نے دلوں کلمہ پڑھ لیا دلوں کلمہ پڑھیا میں محمد دسی جانا جنت الاٹ کر دیں گے جن نے دلوں کلمہ پڑھیا اللہ دا میں جنت دے چھڑاں گا حضرت انس کہنے لگے میں ایمی دل کے خیال آیا ہو سکتا ہے معاذ بھول گئے ایڈی وڈی گل کلمہ پڑھ لینا تے جنتا لب جانیاں نے کہنے لگے میں ایمی دل کے خیال آیا کہ میں نبی پاک آپ جا کے ملنا آپ جا کے مسئلہ پوچھنا حضرت انس فرمان لگے رضی اللہ تعالیٰ عنہ ایک کہنے لگے میں سرکار دے کولے آیا میں آکے آکھیا محبوبا تو اڈے یار معاذ بن جبل نے منہ کر سنائی آپ فرماتے نے بیٹا انس اوے انس جویں معاذ نے آکھیا ہے ایویں میں آکھیا مینوں آسمان تو جبریل نے ایویں آکھیا اللہ نے آسمان تے ایویں آکھیا جویں معاذ نے آکھیا بالکل صحیح آکھیا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ اے جلدی جلدی واپس آئے نے آدھیاں نالی کہنے لگے انہیں سادہ کا معاذ اوے معاذ تو سچ آکھے سچ آکھے اوے کون معاذ بن جبل اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اس حدیث دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اے فرمان لگے سامنے تو رسول اللہ میں نبی پاک دے کولوں اینا
کننا دے نال اوے شام گوٹیاں حدیث دا راوی حضرت ابو ہریرہ دس جان کون معاذ اللہ پاک دی غیرت دی قسم چھڑیاں لا دیاں دساں کون معاذ اوے سونیا مندے مقدراں دے کیا کریں ایک کون معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اے فرمان لگے میں نبی پاک گروں آپ اپنے کنہ دے نال میں سرکار گروں سنے نبی پاک دا فرمانے آپ سرکار اپنی یارہ چے بیٹھیاں دس رہ سن آپ فرمان لگے میرے صحابیوں میری امت دا سب تو نرم دل میرے صحابہ وچوں او میرا یار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور دین دے معاملے اندر سب تو جڑا سخت بندہ ہے میرے صحابہ وچوں او میرا یار فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے میرے صحابہ دے وچوں سب تو حیا والا او میرا یار حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے میرے یاراں وچوں سب تو زیادہ امیر امانتدار بندہ او میرا یار ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے میری امت وچوں سب تو زیادہ وہ سن لین دھیان دے نال ایک کون معاذ بن جبل اور جس دے بارے آمنہ دے لال دس گئے آمنہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر نام لے کے دسن ڈالیں ابو بکر تے آصفت اور میرے یار عمر تے آم عملے اور صدقے جاوان واریاں آیاں حضرت معاذ بن جبل دیاں رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے میرے صحابیوں سن لوں سب تو زیادہ میرے صحابہ وچوں سب تو زیادہ جنوں حلال تے حرام دا پتہ ہے میرا یار معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ اور شام کو دیا ایک قوم معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے بارے تھے لکھن آیا لکھے حضرت معاذ بن جبل اور توجہ کر لے بیان کر لیں ایک قوم معاذ بن جبل ساتھی کہندے نے بلکہ حضرت معاذ آپ بیان کر دے لوگوں سن لو میں جس دن دا کلمہ پڑھیا ہے میں آج تک سجے منے تھکے آئی نہیں میں جس دن دا کلمہ پڑھے آج تک میں سجے منے تھکیا نہیں اور جن نے سجے منے تھکیا نہ ہوئے کتا کو نیک ہوئے گا نا اللہ پاک دی قسم ایک کون معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ آمنہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے شہر مدینے اندر نے اللہ سونے آج جنہیں آئے نے سارے مدینہ وفا دے مالکہ بار بار مدینہ وفا دے اچھی آمین کہہ دے آپ اپنے یار اندر انج کر کے تشریف فرمانے ایسے آپا دے نال یہ ساری مسجد پری ہوئی ہے نا آپ سرکار دے احمد پھر مبارک تے پسینہ لگ پیندہ سی کدی نبی پاک نو کھانسی آ جاندی سی ایندا مطلب یہ ہوندا سی آسمان تو جبریل آ گئے اللہ دا پیغام آ گیا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اپنے یاراں والے ویکھیا سجے ویکھیا کھبے ویکھیا کدی میرے مصطفیٰ ایویں لگدا ہے حضرت دیاں اکھاں کوئی شاید تلاش کیا کردیاں نہیں آپ ویکھ ویکھ کے فرمان لگے آئینہ معاذ آئینہ معاذ آئینہ معاذ بن جبل اوے سونیا اوے تیرے مقدراں دے کیا کہنے اج تینوں میرے پاک محمد دی اکھاں تلاش کردیاں پیاں نے پرے مجمع تے آ فرمان لگے آئینہ معاذ اوے میرا معاذ کیتھے اے پرے مجمع وچوں حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ اے پرے مجمع چوں کھڑے ہو گئے آ فرمان لگے اور میرا معاذ جا یمن چلا جاؤں اوتے تبلیغ واسطے چلا جاؤں لوگاں
جا کے نیکی دا راہ دس کے آم لوگاں نو برائی کو روک کے آنا حضرت معاذ بن جبل وہ سابق قائد رضی اللہ تعالیٰ عنہ جلدی نالی کرے آئے نہیں اگوں کاراں دیاں نال ماں کہن لگی بیٹا معاذ وہ کتھے چلے آئے پتر معاذ مینوں چھڈ کے نہ جاویں بیٹا معاذ میں بیمار ہاں اللہ سونیا اے سمجھ میں جنہ دیاں ماں بیمار نے شفا عطا فرما دے آمین تا دلوں کہہ دیں ہو سکتا ہے کھڑیاں قبولیت دیاں ہون اللہ سونے جنہ دیاں ماں بیمار نے میرے اللہ شفا عطا فرما دیں اللہ میرے یار بھائی بلال بی ایس والے دی امی نو بھی شفا عطا فرما دیں پرانا بار بار دعا دا کہن لیا سی اللہ میرے یار بلال دی امی نو بھی شفا عطا فرما دیں اللہ جنہ دیاں ماں بیمار نے شفا عطا فرما دیں حضرت معاذ دی ماں آدھی بیٹا معاذ نہ جائیں پترا معاذ آ ویکھنا ہاتھ میرے کھول دے نہیں لگتا میریاں ہلدیاں نہیں اوے بیٹا معاذ میرے منہ چ لقمے کون پائے گا اوے پتر معاذ مینوں دھوپیوں چھاویں کون کر کے آئے گا حضرت معاذ کہنے لگے اللہ سونیا کی کرم ایک پاسے ماں ایک پاسے تیرا یار محمد صلی اللہ علیہ وسلم حالے سوچا ویچی کو نے ماں کہہ لگی بیٹا معاذ جا جا کے نبی پاک میرا سلام آکھی نالے آکھی میں بوبا میری ماں بیمار ہے کسے اور نو کہہ دے ہونا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ ایک کہہ لگے میں شرمندہ ہوندہ نبی پاک تا کاتے گیا آدھیا نال اپنی ماں دا سلام پیش کی تے نالے آکھیا میں بوبا میری ماں او بیمارے آدھی کسے ہورنو کہہ دیو وہ شام کو دیا ایک معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ حضرت اکھاں جو پانی آن لگ پہنے آؤ سرکار نے بڑے پیار دے نال اپنے یار وہ معاذ والے تک میرے پاک محمد نے صلی اللہ علیہ وسلم آپ دی اکھاں جو پانی آ رہے آپ فرمان لگے وہ میرا معاذ وہ کملے معاذ مینوں پتہ سی کہ تیری ماں بیمار ہے میں تینوں نہیں سی آکھنا وہ معاذ مینوں اللہ دی قسم میں تیرا نام نہیں لیا تیرا نام تے اللہ ستویں آسمان تے لئی جاندا اے اوے میرا معاذ میں تینوں نہیں آکھیا تیرا نام نہیں لیا اے جبریل کھڑا ہی میرے کول اے جبریل آکھی جاندا سونیا اللہ سمان تے معاذ معاذ کیتی جاندا اوے قدرت الہی دے انداز بھی عجیب نے اوے قدرت الہی دے انداز بھی عجیب نے کنے کنے اونچے ویکھو نام اے لوکاں دے نصیب نے جنہاں لئی آیا اے پیغام ساڈے اللہ دا جنہاں لئی آیا اے پیغام ساڈے اللہ دا کنہ اونچا شان تے مقام ساڈے اللہ دا آؤ ویکھو آسمان والے دے صدا کوئی عیب نہیں اوے کوئی چیز اللہ دیاں اے نظراں تو غیب نہیں اوے لنگر خانہ کھلا ہویا ساڈے اللہ دا کنہ اونچا شان تے مقام ساڈے اللہ دا اے پہاڑاں دے زمین اتے انہیں قلعے ٹھوک دیتے نے اتھما باج ویکھو کیویں آسمان روک دیتے نے اوے کیویں پیا چلدا اے نظام ساڈے اللہ دا کنہ اونچا شان تے مقام ساڈے اللہ دا حضرت معاذ بن
جبل رضی اللہ تعالیٰ عنہ دوڑ کے گھر آئے دے اپنے گھر دا دروازہ کھولیا آدھیاں نال ہی کہن لگے امی نی امی تینوں مبارکم امی تینوں مبارکم تے ماں نے سمجھیا نبی پاک کسے ہور نو کہہ دیتا انہیں اپنی امی تیرے پتر معاذ دا نام اللہ ستویں آسمان تے لئی جاندا اے امی تیرے بیٹے دا نام اللہ ستویں آسمان تے لئی جاندا اے اینا چاہ چڑھ گیا ماواں نوں اوے ماواں نوں چاہ چڑھ جاندا ہے اللہ پتراں نوں خوشیاں وکھان اللہ پتراں نوں عزتاں دین اوے ماواں نوں چاہ چڑھ جاندے سونیا اللہ بیٹیاں نوں شاناں دین ماواں نوں چاہ چڑھ جاندے نے سونیا انہاں کولوں پوچھ کے ویکھ جنہاں دیاں ماواں نہیں اوے شاماں نوں گھرے آن اگوں ماں دعا دین والی نہیں اوے دنے گھروں جان اوے گھر کنڈ ویکھ کے ماں دعا دین والی کوئی نہیں انہاں کولوں پوچھ کے او جنہاں دا سینہ چہرہ ویکھ کے بسم اللہ کہن والی کوئی نہیں او جنہاں دی کنڈ ویکھ کے جا بیٹا اللہ دے سپرد اور پچھوں کنڈ ویکھ کے کہن والی کوئی نہیں حضرت معاذ دی ماں اینا چا چڑھ گیا آندی ہائے اللہ میرے پتر دانا اللہ میرے پتر دانا اللہ تسی آسمان تے لے رہے جن ماں نے خوشی نالی چڑھکا ماریا اللہ نے سارے جوڑی کھول دیتے نے سارے جوڑ کھول گئے حضرت معاذ بن جبل دی ماں اللہ نے شفاواں دے چھڑیاں اینا اپنا سامان پھال لیا ہے وہ شام کوٹیاں توجہ کر لی اکھاں چی اکھاں پا کے گل سن حضرت معاذ آگئے مسجد نبوی اندر میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اپنے یار نو سواری تے بٹھا دیتا ہے نبی پاک نال نال ٹر پے آپ سرکار سواری دے نال ٹر پے حضرت معاذ کہن لگے اندر سونیاں اے تے گل مناسب نہیں تساں مینوں سواری تے بٹھا دیتا ہے آپ تسی نال نال مہارا پھڑ کے تے نال ٹر پے آپ فرمان لگے او میرا معاذ اج رج رج کے تک لے مینوں محمد نوں ہو سکدا ہے دوبارہ آویں اے میری مسجد تے آویں ایتھے میری قبر پا تے دوبارہ آویں حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ ایک کہن لگے سرکار نے جملہ بولیا اوے معاذ ہو سکتا ہے تیری میری آخری ملاقات ہوئے جے دوبارہ مدینے آویں تے میں نظر نہ جے دوبارہ مدینے آویں تے میری قبر پہ آویں پھر واقعہ کہانی حضرت معاذ بن جبل یہ چلے گئے تے واپس میرے پاک محمد دی قبر پہ آئے مدینے داخل ہوئے داخل ہوندیاں نال حضرت معاذ اچھی اچھی کہن لگ پے آندنے کہندا معاذ میرا ایتھے دل نہیں جے لگدا کہندا معاذ میرا ہن ایتھے دل نہیں جے لگدا اے بجھ گیا دیوا چانن اے سارے جگدان سڑ گیا سینہ بلیان اے پامبڑ ہے اگدان چین ناوے میرے تائیں حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اللہ دی قسم میرا جانتے دل نہیں کردا پر نبی پاک دا حکم سے دل تانی کردا سرکار نے آکھیا سی معاذ دوبارہ آویں گا تے میری قبر تے آویں گا میں کدی اگاں ٹرنا کدی پیچھے ویکھی جانا بار بار حضرت چہرہ تکی جانا اے کون معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ وہ سن لے تے آن دے نال اے کون حضرت معاذ جناب فاروق اعظم وہ سب قائد رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ
توجہ کر لیتے ہیں اے ٹائم نے وفاواں نہیں کرنیاں ورنہ دساں کون معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ جناب فاروق اعظم دا زمانہ ایک عورت دا معاملہ آ گیا ایک کیس آ گیا اے لوگ کہن لگے حضرت ایک بندہ سفر تے جان لگا اے 2 سالاں تو بعد اے واپس آیا اے بندہ سفر تے جا رہے ہیں اے دے گھر دے اندر اولاد نہیں جو واپس ہے تے دے گھر ایک بیٹا پیدا ہو چکے ہیں 2 سالاں تو بعد اے سفر تو واپس آیا اے دے گھر اندر انہوں خبراں ملیاں اللہ نے بیٹا عطا فرما دیتا ہے اے شکایتاں لے کے جناب فاروق اعظم دے کول آ گیا آندا حضرت میں کی کراں میں بڑا پریشان ہو گیا میری بیوی اے بچہ جنے آئے اے کہندا اللہ دے بعد بندے نا نبی علیہ السلام دا فرمان ہے گل بڑے دھیان نہ سننے والی نبی پاک دا فرمان ہے جب تک 2 پاسوں گل نہ سنو فیصلہ کرنا ایک بار سارے بولو اللہ اے آ کے آندا حضرت میں کرو گیا 2 سال ہو گئے میں واپس آیا تے بچے دی امیدواری ہو چکی میں بڑا پریشان ہاں جناب فاروق اعظم کہنے لگے اس عورت نو لے جول جا کے پتھر مار مار کے ختم کر دے معاملہ یہ بن گیا 2 سال دا وقفہ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ ایک کہنے لگے پتہ لگ گیا فلاں فلاں عورت 2 سالوں نے بچہ نہیں جنیا اوندا خاوند چلا گیا ہے 2 سالاں تو بعد بچہ پیدا ہویا ہے 2 سالاں تو بعد امیدواری ہو گئی ہے حضرت معاذ بن جبل کہنے لگے فاروق اعظم نو کہنے لگے آندے نے حضرت اندے تے حد نہ لاؤ ایک میرا بھی مشورہ قبول فرما لو آ فرما لگے 10 آندے حضرت جب تک بچہ نہ پیدا ہوئے دے تے حد نہ لائی جائے اے عورت حاملہ ہو چکی ہے اے حاملہ تے حد نہ لاؤ شک دی بنا تے حد نہ لاؤ اے نہ ٹائم ہو گیا درمیان جے 2 سال کوئی گل نہیں حد نہ لاؤ میرا مشورہ ہے بچہ پیدا ہو لین دیو او بھی ٹائم آیا بیٹا پیدا ہو گیا تے بیٹے دے سارے نقشیوں دے باپ دے چلے گئے نہیں ان دے سارے نقشے باپ دے چلے گئے نہیں تے نال لوگاں نے ویکھیا اے بچے دے اگلے 2 دند اگلے 2 دند 2 اگلے دند ماں دے پیٹ تے دند نکل آئے سن یعنی اینی دیر بچہ ماں دے پیٹ چ رہیا ہے ان دے سامنے والے 2 دند ماں دے پیٹ چ نکل آئے نے اے زمین تے پہلا بچہ ہے جن دے دند ماں دے پیٹ چ نکل پے نے سارے نقشے دے باپ دے گئے نے حضرت معاذ بن جبل کہن لگے فاروق اعظم جی ویکھو جی ایندا نہیں تے کیندا ایندی اکھاں وی ایندے پیو رنگیاں ایندے ہاتھ وی ایندے پیو رنگے ایندا نک وی ایندے پیو رنگا تے تسی کیویں کہندے ایندا بچہ نہیں سن لو دھیان دے نال حضرت فاروق اعظم دے الفاظ کی نے ادر لولا لولا آندنے اللہ دی قسم سن لو دھیان نال لولا دا میں نے اگر اج معاذ بن جبل نہ ہوندا تے عمر ہلاک ہو جاندا اج معاذ بن جبل نہ ہوندا عمر ہلاک ہو جانا سی میں پتھر مار مار کے مروا دینا سی اج عمر اگر معاذ بن جبل نہ ہوندا تے عمر ہلاک ہو جاندا ایک قوم معاذ بن جبل حضرت ابو موسیٰ رضی اللہ تعالیٰ عنہ اے بھی نال دے علاقے چنے جتے اے یمن چے گئے نے نال دے علاقے چے حضرت ابو موسیٰ چلے گئے نے دل کیتا میں اپنے یار میں لاواں
سواری تے بہ کے چلے گئے. جا کے کی ویکھیا ایک نوجوان اوندیاں دوویں باواں اوندے دوویں ہاتھ ایندی گردن دے نال بننے ہوئے سن. حضرت معاذ بن جبل نے ویکھیا سواری تے بیٹھے ہی کہن لگے بندہ کون ہے؟ اے سزا کیوں دتی گئی؟ ایندیاں باواں ایندی دھون نال کیوں بنیاں گئیاں نے؟ اے صحابی رسول حضرت ابو موسیٰ فرمان لگے اوے معاذ ایک کلمہ پڑھ کے مرتد ہو گیا ہے، ایک کلمہ پڑھ کے نے کلمہ چھڑ دیتا ہے، اس واسطے میں دیا باواں بن چھڑیاں نے. حضرت معاذ بن جبل کہن لگے جب تک اے مرتد بندے دی دھون نہیں اتارے گا میں سواری تو تھلے ہی کو نہیں آنا. اینوں کیوں بٹھائی بیٹھا ہے مرتد نو جنہیں کلمہ پڑھ کے تے انکار کر دیتا ہے نا ایندی توڑ لاوے گا تے میں تھلے سواری دے آواں گا. اینا سمجھدار حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ اے ابو موسیٰ دی توڑ لوا دیتی ہے تا جناب معاذ اے سواری تو تھلے آئے نے. اے کون معاذ جنہ 33 سال یا 34 سال دی عمر جناب فاروق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا زمان تون دی بیماری آ گئی. تون دی بیماری اللہ محفوظ فرما لے. تون دی بیماری انہاں دانے باندھے نے پھسیاں پھوڑے اور تون دی بیماری اللہ سب نو محفوظ فرما. وہ بیماری پھیل گئی اینی بیماری پھیلی اے صحابی رسول حضرت معاذ نو بیماری نے گھیر لیا بیمار ہو گئے. جناب فاروق اعظم دا زمانہ ہے 18 ہجری 33 یا 34 سال دی عمر اس نوجوان دی. صبح دی نماز پڑھی دن ڈوبن دن چڑھن لگ پیا رات چلی گئی دن روشن ہون لگ پیا آسمان والے ویکھ کے رو پینے. اے کون معاذ بن جبل ایڈا نیک اینا تقوی والا ہے اللہ پاک دے نال اینا لگاؤ. ایک دن حضرت فاروق اعظم نے انہاں نوں کچھ پیسے کلے دینار کلے تے غلام نوں کہن لگے اب پیسے دے کے پرا کھڑا ہو جائیں ویکھی پلا معاذ کرتا کیے پیسیاں نال. اے غلام آندا اللہ دی قسم میں ویکھ کے حیران ہو گیا. میں جتنے دینار لگیا سن سارے دینار حضرت معاذ بن جبل نے میرے ویندیاں ویندیاں اوتھوں 2 دینار کڈے نے باقی سارے اللہ دے راہ چ خرچ کر دتے نے. سخاوتاں کرنے والا معاذ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ اے دن چڑھدا پیا اکھاں چ پانی آ گئی دعا منگن لگ پے اللہ مینوں موت دی سختی کولوں بچا لے. لکھن والا لکھ کے آئے حضرت معاذ مسکراندے پے نے ہسدیاں ہسدیاں ہی جان نکل جاندی ہے. پریشانی آئی کوئی نہیں چہرے تے مسکراندیاں مسکراندیاں ہسدیاں ہسدیاں جان نکل گئی. اور کون معاذ ایسا صبر کرنے والا کچھ دن پہلے بیٹا فوت ہویا ہے کچھ دن بعد آپ بھی اللہ کو چلے گئے. ایسی حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ اللہ اپنے یار دے یاراں تے رحمت نزول فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.